زوجہ بیوی کو طلاق دیون دی اجازت کونی۔ قرآن مجید نے 5 پراسس بیان کیتے ہیں۔ اگر گھر دے اندر معاملات خراب تھی گئے، قرآن پاک نے فرمایا کہ 4 کام پہلے کرے سے 5ویں مقام دے ہوتے طلاق ہے، اور طلاق بھی چند شرائط دے نال ہے۔ اس دے بھی اصول اور ضوابط ہیں، یہ کھڑ کے دھمڑ چوک نہیں لا دیونی، اس دے بھی قانون ہیں۔ قرآن مجید فرقان حمید دا 5واں سپارہ، 5ویں سپارے دا پہلا پا، سورت النساء آیت دا نمبر 34۔ کریم مالک نے اتھاں پہلے جوان دی مرد دی عظمت تے فضیلت بیان کی دی۔ سبحان اللہ۔ الرجال قوامون علی النساء، اللہ دا قرآن دے مرد ہن گھر دے سربراہ تے حاکم تے ذمہ دار۔ مرد ہن اپنے گھر دے حاکم، سربراہ اور ذمہ دار۔ اس آیت دے انہاں الفاظ دا مفہوم ہے جتنے تک جوان گھر دے اندر زندہ ہے، صحیح سلامت ہے، ٹھیک ٹھاک ہے، کرم کماون والا ہے، اتنے تک عورت کو کماون واسطے یا چیز خرید کرن واسطے گھر تو باہر ونجن دی اجازت پاک نبی دے دین وچ کونی۔ جتنے تک جوان خود جیندہ ہے، ٹھیک ٹھاک ہے، صحیح سلامت ہے، میں کو مزید سادے الفاظ کراں گال کو کہ اگر ایک جوان جیندہ ہوئے، شادی شدہ، ٹھیک ٹھاک ہوئے، تکڑا ہوئے، کم کار کر سکتا ہوئے، ہاتھ پیر سلامت ہوئے، ٹر پھر سکتا ہوئے، اس دے باوجود بھی اگر اس دی گھر والی ہر دوسرے چوتھے دی مونگر چاہ کے کہیں دے گھر گئی کھڑیے، یہ جوان نہیں۔ گال سمجھانے بھی ہے نا، مطلب کہ شریعت دی نظر ہے مرد یا جوان نہیں، سادے الفاظ چکھا ہے بندہ بے حیا ہے، جیندے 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 بال در در رول دیں، جڑا کر سکتا ہے، کما سکتا ہے، طاقت ہے، ہمت ہے، ہوں دے باوجود ہی ہوں دے جیندے رن روزاراں اون دی گھر والی، اون دی بیوی، اون دی زوجہ چھبے چاہ کے مونگر چاہ کے کدہیں اٹا کہیں دے گھروں، کدہیں کہیں دے گھروں، کدہیں اک نک تھی کہ پچھاں بھراواں کنے پیکیاں کنے فون کرے بے سارے گھر فلانے شے کہانی پہنچاؤ، سمجھ گنو اے جوان جیون دے لا دا کہانی۔ نبی سونے دا دین کیا دے، الرجال قوامون علی النساء، مرد ہن حاکم اپنی گھر والیاں دے ہوتے، ایک گھر دا نظام مرد چلے سن، گھننا کرنا کیا ہے، کتھوں کیشہ گھننی ہے، سودے کتھوں گھننی، حساب کتاب کتھاں رکھنا ہے، دیون گھنن کتھاں رکھنا ہے، گھر دے نظام کو کیویں چلاونا ہے، بالاں واسطے ضروریات سودا سلب گھننا ہے، کپڑا تھگڑا گھننا ہے، گھر دی ضروریات پوری کرنی، اللہ دا دین آدھے، اللہ دا قرآن آدھے، مرد تے لازم ہے کہ اے اپنے گھر دا نظام آپ چلاوے۔ گال سمجھاندی پئی نا، یعنی کہ این سمجھ گنو جڑے اے ہفتے بازار، اتوار بازار، سوار منگل تے جمعہ بازار لگ گئے تے جتاں ساریاں ٹبر سمیت ٹر دیاں نکڑے بالاں کو نال ہیلا کی دیاں اے سمجھ گھنو کہ اگلی نسل برباد تھی نہیں پئی۔ اے سلطانی صاحبی این گفتگو کی دی ٹاپک دے ہوتے اور میں اتھوں اگو ٹریا ہاں، یعنی کہ اگر ایک جوان جیند ہے تے او رن کو دیتی ہے ویندہ 3000 روپیہ، میں ہاں کملا ویلا، میں کو سمجھ کشے دنیا دی، میں کپڑا ستھرا میں کو نہیں پتہ لگدا، جتی چنگی دا میں کو نہیں پتہ لگدا، اے 3000 ہی بھی 3000 روپیہ چاہی ونے ہفتے بازار تے اتوار بازار تے ٹبر سودھی بالاں کو نال رلا کے جڑی ویندی پئی ہے، سویر نال ویندی تے دوپہراں کو ولدی، دوپہراں کو ویندی تے شام کو ولدی ہے، اے سارے سودے سلب گھر دے گھن کے آندی ہے، اپنے بچیاں دے کپڑے، اپنے کپڑے نال پٹکا گھر والے دا تے گھر والے دی جُتی بھی گھن کے آندی ہے، جوان ولدے نہیں 4 جوان وچ پھونڈ کے باندھا ہے، وہ تے میری زال وڈی سیاਣੀ ہے، جیڑا سوٹ مارکیٹ وچ 1000 دا ملدا ہے میری رن 300 دا گھن نہیں ہے، این بے حیا کو پتہ کونی 700 وچ غیرت ویچی بیٹھے، یعنی کہ پھونڈ دے جوان اج بے کہ میں تکڑے گھر والی دا گھر والا وڈی سیاਣੀ ہے، تو نبی دا دین آدھے، اللہ دا قرآن آدھے، مرد کہنے ہیں، انہیں ہی حدیث سن کنز العمال دی، پاک نبی نے فرمایا اذا جاء امورکم الى نسائکم،
فبطن الارض خیر لکم من ظہرہا. الفاظ دا ترجمہ سنائے سونے دی گال ہے کہیں ناراض تھی ہونا ہوئے تا نبی تے تھی وائے میں صرف ان دی گال سنے نبی. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے خلافت، نعرے حیدری. کیا فرمایا تھوڑا تھوڑا کام شریف جنا سو. تو پاک نبی نے کیا ارشاد فرمایا اذا جاء امورکم الی نسائکم، اے میری امت دے نوجوانوں پرنے پترے نوجوانوں. سونے نے ساکو فرمایا جنہ دیاں شادیاں تیاں ہوئی ہیں جنہ دا گھر بار فیملی نظام سسٹم گھر والی ہے بھائی. پاک نبی نے فرمایا اذا جاء امورکم الی نسائکم، جڈن تہاڈے گھر دے سارے معاملات ڈیون گھنن سودا گھننا ہے کہیں نال رشتے دی گال کرنی ہے کہیں نال معاملات طے کرنے گھر دا نظام چلاونا ہے بہر اندر ونجنا ہے کہندے کنے گھا گھننا ہے کہندے کنے کنک دا مک مکا کرنی ہے اور کہندے نال اے نظام سیٹ کرنے. پاک نبی نے فرمایا جڈن تہاڈے گھر دے یکے معاملات تہاڈے ہتھیں نہ ہوویں تہاڈیاں رناں دے ہتھیں آ ونجن نا. پاک نبی نے فرمایا فبطن الارض خیر لکم من ظہرہا. جنا گھر دا وڈا جوان نہ ہووے پٹکی رن دے سر تے ہووے. سونے نبی نے فرمایا ہن ٹائم جوان کو چاہیے جیندا نہ رہے مر ونجے ٹھیک. یعنی کہ سونے دا فرمان ہے کہ اگر پٹکیاں تہاڈیاں لہ کے آ ونجن تہاڈیاں گھر والیاں دے سر دے اوتے اور سارے معاملات او طے کریں تو فقط گاں ماں چ ڈوڑن دا ہوویں تو صرف ڈھنگا مارن دا ہوویں پھوسیاں میلن دا ہوویں اور گھر دے باہر سم کے پورے گھر دی رکھوالی کرن دا ہوویں بس تیرا بیا کوئی معاملہ نہ ہووے گھر دے اندر. اگر اے جھئی پوائنٹ اے جا نظام زندگی دا تیرا آ گئے گھر دے سارے نظام باہر اندر دے زال پاک ڈیل کریں دی پئی ہے بیوی صاحبہ زوجہ محترمہ. پاک نبی نے فرمایا تو کس واسطے جیندا ودے با تو مر ون ٹھیک ہے. گل سمجھ آ گئی ہے کہنا. بہرحال او جڑا میں ٹاپک او وات اتھیں رہ نہ ونجے. تو چار پہلے پراسس ہیں اگر گھر دے معاملات خراب تھی گئے. پاک نبی نے فرمایا بلکہ اللہ دے قرآن دے اندر ایو آیات ہے واللاتی